نی میرا پتر، اوہناں بیڑا کر لا، اتوں بدل جیہا بنیا ہوندا اے۔ مینوں تاں لگدا بھئی اج جیویں نا بارش ہووے۔ ہاں، موسم تاں بنیا کھلوتا اے۔ ہلا تے ہور انج کرو، مینوں دے لون، میں گن لینی آں آٹا۔ تے توں آ تھوم چھل کے نا، تے او ساگ نوں ذری تڑک چھڈو۔ ہلا۔ تے روٹی بنا لویے، تیرا پیو وی آون والا، پتہ نہیں ہن او دھمی دا کدے نکلیا ہویا تے کدے نہیں۔ اوہدے آون توں پہلے روٹی بنا لواں۔ مڑ او سودھی آ۔ ہور مینوں دے ذری لون دی تے میں آٹا گن لواں تے توں تڑک لا ساگ۔ تیرا پیو وی کدے نکلیا ہویا اے، ہن پتہ نہیں او کس لا وڑدا۔ اوہدے آوندیاں توں پہلے پہلے نا روٹی بنا لواں۔ ہلا آ جاندا نی اماں، ہر ٹائم توں تے لڑدی ہی رہندی میرے پیو نال، توں ہے اوویں دا، توں لڑدی رہندی نی۔ میرا پتر، ہن میں لڑدی پئی ہاں، ہن اوہنوں وی تے مار دھیان۔ دھمی اس ناشتہ کیتا تے او نکلیا۔ ہن او پتہ نہیں کدے کدے بھیں بھیں کے اس آونا۔ ہن توں 3-4 the time ہو گیا۔ تے اس روٹی تاں آوندے منگنی نہیں۔ منگنی تاں ہن اس کھانی کوئی نہیں سو۔ ہاں، تے ہن جدے جاندا ادوں تاں ہن ڈھیندی کائی نہیں، پتہ نہیں کدے کدے پھردا رہندا، پنیاں لاون واسطے ٹریا رہندا۔ میں تاں انج ہک گل تینوں دساں گلشن۔ دس۔ جو دی میں پرنی کے آئی ہاں نا تیرے پیو دے گھر۔ ہلا۔ قسم اللہ دی، میری تے زندگی برباد ہو گئی ہے۔ نہ اس کرماں والے نشہ چھڈیا تے نہ ہی اے سدھریا۔ جیہڑی کائی شے بنائی ہے نا، ویچ وٹا کے تے او اپنا نشہ کر چھڈدا۔ شروع توں اماں کردا نا نشہ ابا؟ مینوں کوئی نہ پتہ اس گل دا، نہیں تے میں اس واڑے وڑنا ہی کوئی نہ۔ ہلا۔ چاچے دا پوتر ہا، تے میرے پیو وی آکھیا بھئی گھر دا پوتر تے گھر دیاں دھیاں چنگیاں ہوندیاں نے۔ ہلا۔ تے مینوں کوئی نہ پتہ۔ تے لک چھپ کے کدے تھوڑا باہلا کریندا نشہ۔ تے ابے نوں وی کوئی نہ اس گل دا پتہ، نہیں تاں بھاویں گھر دا وی آ، اس اگلے آکھ نہ لینا۔ جے میرے چاچے نال گل کر ہی لوے آ، اوہنوں وی کوئی نہ پتہ۔ تھوڑا تھوڑا لگدا لگدا ڈھیر لگ گیا۔ کدے بیلیاں ساتھیاں نال لگدا، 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 ہن او نا ڈھیر نشئی توں ہوون والیاں۔ تے اس بندے گھر دا کوئی بھانڈا نوں، کوئی شے نوں چھڈی۔ میرے ماں پیو مینوں اتنا جہیز دتا نا، آ داج۔ ہاں۔ تے او سارے اس میرے نویں نویں کڈھ کے بھانڈے وی ویچ وٹا چھڈے اس۔ او مال ڈنگر ہووے تے او وی، بکری لیلا او وی۔ ہن تے میں قسم اللہ دی ہن۔ تے اینوں توں سمجھاون دی کوشش کوئی نہیں کیتی، نہیں ہٹیا نشے توں؟ یار، اینوں میں کی سمجھاواں؟ میں سمجھا سمجھا کے تھک گئی آں۔ بڑیا دراز اے، نشہ چھڈ دے، بڑیا چھڈ دے۔ ایہہ چھڈن والے پاسے ہی نہیں جاندا، میں کی کراں؟ دوائی وی دو ترے واری آکھیا انہیں، او لے دیو فیصل آبادوں، تے او چھڈ دیندے نشہ جیہڑے پیندے نے۔ اس تاں ذری وی نہیں چھڈیا، تے چھڈن دے بجائے اتھوں اگے نالوں وی ڈھیر لگیا۔ تے میں تاں ہن ڈاڈھی اوکھی ہوئی پئی آں۔ ہن تیرا سوچدی رہنی آں۔ جو اگاں توں وی جوان ساری ہوئی بیٹھی ایں۔ اللہ وارث، چاچے ہن سارے، کر کر لیسن آپے، ہن ہے جو اوویں دا ہی۔ نی میری دھی، چاچے 100 واری رہ رہون تے مامے، جیہڑا ماں پیو ہے نا، انہاں نوں ڈھیر ہوندی ہے۔ جیہڑا ماں پیو کرنا، او چاچیاں مامیاں کوئی نہیں کرنا۔ انہاں تے اگلیاں کوئی بھانڈا دتا نا تینوں، تے اگلے آکھنا اے ساڈی باجی نے، کل نوں ساتھے وی دھیاں پوتر بیٹھے نوں۔ اے اساں لے لینے نے، ودھ کے دینے پونے۔ باجی کی ہوندی ہے؟ شرابے نشہ سجنا۔ خیر ہے ابا؟ نی اینوں کنڈے لگدے پئے نے، نی بیڑی ٹھلے دے، اینوں انج کر چھڈ اٹھی کے کنڈے۔ نشہ سجنا دا ہوندا اے۔ اگے میں ایہہ گل ہن کریندی پئی ہاں، تینوں اس ویکھ لا نہیں گیا، کئی اس دل لائی۔ میں کدے گیا ہویا تے کدوں آندا پیا اے؟ ایتھے ہی آں، کدھر جانا میں؟ ہن بھکھ لگی ہوسی تے تاں گھر دا بوہا دسیا ہونا، اونج کوئی نہیں دسدا۔ میں ایتھے گھر وی ہے یا میں کوئی گھر وی کاشا۔ میں گھر آواں، لڑدی رہسیں، لڑدی رہسیں۔ تے ابا توں وی نہ ایہو جیہے کم کیتے کر، صحیح کر لے کر تے نہ اماں لڑسی۔ ہن ویکھے نا، اے جو پیندا ہے نشہ، میری وی کجھ ونجیندا پیا، زندگی اپنی خراب پیا کریندا، زندگی اپنی برباد۔ کیڈی سوہنی ایندی شکل آ، تے ہن ویکھ جیویں اس کی ہوئی ہوئی تے اس کڈھی ہوئی۔ نشہ پی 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 کے۔ میں تاں ڈاڈھی اوکھی آں اس توں۔ میں تاں تینوں پرناونا تے کسے پاسے منہ کر جانا، میں تے رہنا ہی کوئی نہ۔ میتھوں اتنی کمائیاں ہوندیاں تے نہ میں کوئی کروں ہاں۔ کما کما کے زندگی گول ہو گئی، ہڈیاں وی تھک ترٹ گئیاں۔ اس بندے میری کا شے نہیں بنان جڑان دتی تے نہ ہی اس کا شے بنان جڑان دینی۔ اللہ نی اماں ہو جاسی صحیح۔ او میں نے کی دتا؟ دس، میری زندگی چ کی سکھ لیاندا؟ دس۔ کی ہویا؟ میں تینوں کجھ نہیں دتا۔ اگاں نہ بیڑے نال بنا لا چھوہرے، تھوم شوم چھل لا، میں وی بناواں روٹیاں۔ اینوں وی ہن بھکھ لگی آئی نا، چھوہرا بھجدا آیا۔ اونوں تاں کوئی نہیں پتا بھئی میں اتھے گھر ہے یا دھی ہے۔ میں کہیا گھر لے جاونی یا او ابا، مینوں وسل کٹن دے، ساگ بناونا ہے، ہن تڑکا لاونا، روٹی کونوں کھاونی؟ مرچاں وی ہن ڈولدا پئے۔ زہر حرام کر کے دیندی روٹی۔ ہک روٹی کھانی ہوندی، او وی حرام کر چھڈدی۔ تے حلال کر کے کھا لئی کر نا، جتھے حلال دی لبھدی ہے نا، کرماں والیا اوتھے وگ جا۔ جیہڑے توں مینوں سکھ نہیں دتے ہوئے، تے مینوں وکھائے ہوئے نہیں، میں تیرے توں آ ویکھ ایویں چنگی ہاں۔ لو مگروں تے چھڈ میری جان، پر مر ترٹی نال۔ اماں تے بددعاواں دے نہ دتی رکھ، توں وی تھوڑی مٹھی ہو لیا کر۔ کیہڑا اس میرا ہاں ٹھاریا ہویا ہے، مینوں بددعاواں نہ دیواں تے ہور میں کی کراں؟ تے ہن بددعاواں دیون نال کی ہاں ٹھر جانی یا اس مسئلہ حل ہو جانا ای سارا؟ اینوں کوئی نہیں پتا میں تے دھی ہے، میں تے گھر ہے، ہیں؟ اے اپنا جو چھڈ دیوے تے کی ہوندا پیا سو؟ اے نہیں خزانہ چھڈ سکدا پیا۔ ابا توں ہی چھڈ دے، کی کردا ہے توں؟ کنی لاون جوگا میں نہیں اپنی۔ پتر، میرے سر دی سونہہ، میں چھڈ دتا نشہ۔ تے مڑ حالت کیوں نہیں تیری صحیح ہوندی پئی؟ اج توں میں نشہ چھڈ دتا۔ چھڈ دتا سا، اج توں ہن کھا پی کے نکلنا سو۔ او توں جیہڑی شے لدھی ہو، چا کے تے اگاں ہونا، تتر ہونا سو۔ چھڈ دتا ہے۔ او مینوں وڑاونیاں دیندا ہے۔ چھڈ دتا سو میرے سامنے۔ ہن اماں آٹا گجھ وی گیا ہے؟ ہاں، اے آٹا بوتھیاں دا آٹا ہے، بوجھیاں دا، تے اے اتنا ہی گجھدا۔ ایویں ہی گجھدا۔ تے چھری وی ڈاڈھی لگدی پئی آ، زخم ہوئے ہوئے۔ ہاں، تے آٹا گن لیا تے توں مسے دو توریاں ہی چھلیاں تھوم دی۔ ہاں، لکڑیاں کنڈیاں والی ٹوک۔ میری روٹی نہ پکاویں۔ کیوں؟ میں اج کوئی نہیں کھانی۔ میں تاں آہنی آں تیری توے توں اڈے، توں تاں کدی کھاون جوگا رہویں ہی نہ، جڈا توں ہے مینوں۔ اوئے اوئے، نی اماں، تیری زبان سڑے، کیوں میرے پیو نوں گالی کڈ مگروں پر لے۔ لو نی مگروں، توں وی پیو دی ویراگی ایڈی۔ تے ہاں، اے بددعاواں ہر ٹائم، ساری زندگی گزار لئی ہے، تے ہن اوندا ٹائم ہی ہو جا، ہن کیہڑی اتنی زندگی باقی دی رہ گئی؟ ہاں، توں اللہ دی دوہتری لگدی ہے نا۔ توں پچھ کے آئی بھئی میرے پیو دی زندگی ہن تھوڑی رہ گئی ہے۔ تے نہیں، جتھے ساری زندگی گزار لئی، تے ہن آ ٹائم نکل ہی جاسی اوکھا سوکھا۔ ادھر وے، ادھر وے۔ اس نال تاں اوتر وگ جاندا ہے، تے او چنگا ہا۔ توبہ۔ میں تاں نہیں ہاں۔ جیہڑا اس ذلیل مینوں کر کے رکھ چھڈیا۔ اور آ نہ پا کوئی توری چھلی آئی تے میں چھل لئی ہے، مینوں آ چھری لگدی آ، ویکھے نا۔ توں مڑ کنڈے انی ہوئی رہنی۔ مینوں ہر وقت انی ہوئی رہنی، میں تینوں تاں مڑ دسدا ہی کوئی نہیں نا۔ چھری تینوں لگ گئی۔ ہن ایں پئی کردی، کی شے دیواں؟ نہیں، تھوم کو چھلے تیلا تے۔ آ تھوم وچ نہیں پیا۔ اٹھی باہو کوئی لایا ماچے جے شاپر آ۔ بہوں لڑدی اماں۔ لڑدی کائی نہیں میرا پوترو، میں تاں منتاں من من کے تے تینوں لیا ہا، ہیں؟ روندیاں سکدیاں دی توں ہکا ہی ہے۔ ہاں، میری دھی انج کر او، بھئی اگ بالے نا، تے میں اودوں میرا دل ہے، میں اشو دے ڈنگر ویکھے نا، بھکھے کھڑے ہوئے نا، تے توں آئے تڑکا لا ساگ۔ نہیں، اے واہی بادی نوں چنگا ہوندا ہے۔ ہلا، ہلا نہیں مگر۔ ہلا، لا۔ گھیو دی ذری ہوراں وی کھا کھا۔ تھوم وی پہلے پہلے وسل سننے، تھوم سڑ جانا ہے۔ نہیں، نہیں سڑدا۔ ہلا نہ کڈھ لا، ساگ ہوراں میرے حال کرے نا، بھلا کتنا اک ہے۔ ہو جاسی، ہاں، ہن دا ہی ہونا ہے۔ الا چلو، ہن دا تاں ہو جاسی، دمی مڑ کا شور۔ جی تے سن مکدا ہے۔ تے او آ پئی آہنی آں بھئی ہن دا ہو جاسی تے دمی کا شور بنا لیساں۔ تے اینوں لا سوہنی کر کے تڑکا شڑکا لا تے روٹیاں، ہن بھوک مینوں وی بہوں ڈاڈھی لگی کھڑی ہے۔ نہ، ایویں کھا جاسیں گئی۔ میرے جوگا رکھیں، میں پیو نوں وی روٹی دینی ہے، او وی ہن اتھوں اکری اٹھی گیا۔ ہن او پتہ نہیں مڑ کدے پیا ہویا ہوسی، اونوں وی روٹی دینی ہے۔ نہیں، نہ، او نہیں سڑدا، او جانے جیویں دا وی ہے، مڑ ہن روٹی دا گراں تاں دینا ہی ہے نا، کی کراں۔ اوکھی تاں رج کے آ، مڑ دل اوکھا ہوندا جس ویلے کڑما اوترا بوترا ودا ہوندا، انج ہویا تے پیا ہویا ہوندا۔ نہ آکھیا کر، اوترے بوترے او ہوندے جنہاں تے اولاد نہ ہووے، میں تہاڈی ایڈی وڈی ساری دھی ہاں۔ نہیں اے۔ ہک وی ہاں تے سہی نا۔ ہلا نہیں موں اگاں توں آندی، کی کراں، جس ویلے اوکھی ہونی آں، اس ویلے پلوتے دینی آں، دل نہیں موں آندا۔ ایدوں ویکھ کھاں شودے، نکے نکے جی رب دے بھکھے کھڑے ہوئے نیں۔ میں آ گئی آں، تہانوں گھتینی آں پٹھے، مینوں پتہ لگ گیا بھئی تہاڈا وی ٹائم ہو گیا پٹھے۔ مینوں تہاڈی بڑی چنتا ہوندی، میں تہانوں رکھیا ہویا ہے تے مینوں بڑی چنتا ہوندی ہے۔ میں تہانوں پٹھا جیہڑا نا پانی او ٹائم تے گھتنا ہوندا ہے۔ ایہہ تے نہیں بھئی مینوں کیہڑا نہیں پتہ۔ گھتینی آں نا، اتنے سوکھ کھا لیسن نا سوہنے۔ پونجھ کے کھا لیندے نا تھوڑے گھتاں دا۔ ڈھیر گھتاں تے وی بڑے نخریاں آلے نیں، ونجا چھڈیندے نیں۔ تھوڑے تھوڑے گھتیون تے ایڈا سوہنا رج لیندے نیں۔ کھاؤ کرماں آلیو، اللہ تہانوں رنگ لاوے تے تہاڈی زندگی دا اللہ سوہنا رنگ لاوے انہاں نوں تے انہاں دی زندگی ہووے۔ مینوں تاں انہاں لوواں دا ہی آسرا ہے، ایہہ ہی میری کمیٹی ہے۔ ہن میرا دل انہاں نوں پانی دا گھٹ وکھا لواں۔ تسے کھڑے ہوئے نیں۔ پانی دا گھٹ وی لگدے ہتھیں وکھا لینی آں نا۔ جے پینا نے تے پی لیسن۔ بالٹی بہوں بھاری آ وی بہوں متھاجی ہے، پانی بھر کے لیاون آلی وی نا۔ بندے دا پورا ہی نہیں پانی ہوندا۔ اے لے کرماں آلیا پی لا۔ چھو، چھو، چھو۔ وی ویکھ لا کیڈی اینوں تریہہ لگی کھڑی۔ اے چھوہر نوں میں آہندی رہنی آں بھئی انہاں ڈھوراں نوں کسے ویلے ویکھ لیا کر، یا انہاں نوں گھٹ پانی دا پیوا لیا کر۔ ایڈی ڈھیٹھ ہے نا، آہندی آپے رکھے اس تے آپے ہی کرے۔ ہک ہی ذلیل کیتا ہویا، اس اتوں وی کیتا، جوان ساری ہے، کدی نہیں سو شرم آیا بھئی ماں نال کوئی آسرا کرا لواں یا نہ۔ مسیں ہل جل تے ہی رہندی ہے۔ اگلے گھر گئی ہاں نا تے اوتھے تینوں میں پچھساں گئی بھئی توں کیویں نہ کم کریندی ہے تے ایتھوں کیویں نہیں ہوندے۔ جیویں ساڈے سر نوں لگی ہوئی ہے نا سڑی، ایویں توں وی کریسیں گئی میری دھی رانی، صبر کر لا۔ تاں پی لیا رج کے، ہن میں اپنی بلی جیہڑی نا نکی جیہی وچھی، اینوں پیواواں۔ اے لا، چھی، چھی۔ ہاں، اینوں وی تریہہ لگی ہوئی، اودوں ویکھ لا، ماشاءاللہ۔ اے وی پانی پیندی پئی کوڑی بلی جیہی۔ ایڈو ساری آئی آ تے میں لیندی، ہن ماشاءاللہ چون ہو گئی۔ آ سیال نکل گیا نا، اے کڈھ گئی۔ تے ماشاءاللہ ایڈی سوہنی وڈی گاں بنسی گئی نا، بندے آکھسن بھئی واقعی گاں بنی ہے۔ اے جیہڑیاں رکھیاں ای، رلیاں ہی بندے نوں سکھ ہوندا نا۔ ہن رلدی ودیاں تے کل نوں کاہ شاہ دے چھڈیسن۔ اللہ سوہنیا معافی دے۔ پتہ نہیں کیہڑے کیتے دی بھگتدا پیاں سزا۔ میرے مولا، مینوں معاف کر دے یا مینوں موت دے چھڈ۔ میں تیرا گناہگار ہاں، میرے ربا۔ کوئی ہوش نہیں، نہ اپنا، نہ گھر، نہ بار، نہ دنیا داری دا۔ کی زندگی میری۔ میری بیگم صحیح آہدی۔ آہدی توں ذلیل مینوں کیتا، میں واقعی اوہنوں ذلیل کیتا۔ اللہ سوہنیا، میرے کیتے دی سزا میری بچی نوں تے میری بیگم نوں نہ دیویں۔ میرے کیتے دی سزا مینوں ہی دیویں۔ میں تیرا گناہگار ہاں۔ ایسو۔ اوئے۔ اوئے۔ ایسو۔ ہائے۔ اوئے اللہ۔ او، ہائے میرے مولا۔ اے میں۔ چھوئی چال جانی آں تے شہر ساگ بنا لیا ہونا۔ تے ہن جا کے نا تے روٹیاں بنا لواں۔ اوندے پیو نوں وی بھکھ لگی ہوئی ہونی۔ اوندے پیو نوں وی بھکھ لگی ہوئی ہونی، ہن وی روٹی بنا دیواں ٹائم نال۔ اتھے رکھ دیاں۔ نی چھورے۔ بن گیا ای ساگ؟ تے کی دھوں دواکھا بنائی بیٹھی، لکڑی تاں سکیاں ہن۔ کیہڑے دے میرا پترا توں کم کرنے تے جھگے وساونے نوں، مینوں تاں نہیں لگدا۔ ایہہ بد دعا دتی رکھی کھڑے ذرا مائی، ماواں ای جاں پلوتے دیندے نے یا ماں دعاواں دیندیاں نے؟ نہیں، میں تینوں پلوتے نہیں منہ دیندی پئی، تینوں میں دسیندی پئی ہاں بھئی توں وڈی ساری ہن تیتھوں اگ نہیں بلدی پئی۔ میں اودلا سارا کم مکا لیا اور ماچس تے آٹا مینوں نپا، میں روٹیاں پکاواں۔ بھکھ توں ہن میری جند پئی نکلدی۔ اور آٹا وی دے۔ ایہہ آٹا ہے۔ اتنی خشک آئی نہیں اماں۔ ہلا۔ اللہ۔ اور نپا نی، تیرا بیڑا ترے۔ آ پیڑی وی مینوں نپا چا۔ نہیں، اگے توں ایں لاٹاں کڈھی کھلوتی ہیں۔ صرف مسے فیشن کرن جوگی ہیں، مینوں تاں لگدا۔ نہیں، ذری جلدی مار لا یا تیلی کائی لا لا۔ بسم اللہ۔ تے ڈبی توں مکاواں تے ڈھل کیہڑی لینی ہے؟ روز دی ڈبی ساڈی مکدی، جویں نکے بال نہیں کریندے، ایں توں کرینی ہے۔ اللہ سوہنیا، توبہ، لکھ تے ہزار ویری توبہ، استغفار، توبہ۔ پراں تیرا نکلے نکلیا، توں تاں ہر ویلے ہی بکھولی ہے۔ میرا کلیجا کڈھ کے کھانا ہی۔ کھانا میں کیا کھانا، میں تاں اونج تہاڈے پیو دی توں ہن نہیں، پراں او باہو سڑدی ہے۔ سڑن دے، اتھوں تیرے مگروں لے جساں، ہر ٹائم بد دعاواں مینوں وی دتی رکھدے، کبے نوں جان سُٹسی۔ ہن او رونٹیاں وے نا میرا پوترو آ، تھوڑی جہی چھوئی ہیٹھ لا۔ اے کم او تے پوترو اونج بد دعاواں دتی رکھدی۔ نہیں، اور آ نہیں لا تھوڑی جہی چھوئی ہیٹھ ہو تے میں روٹیاں پکا لواں۔ نہیں میری دھی، تیرے پیو نوں بھکھ لگی ہوئی، او شودا اندر ہن جا کے پتہ نہیں کدے پئے رہے ای۔ اوندا وی پتہ کرنا جے، اونوں وی روٹی دینی ٹھاؤ ٹھاؤ پکا کے تے اونوں وی دے وی او دمی دا کھادا ہویا اس۔ اس تاں منگنی کائے نہیں، ہن تاں پتہ وی میں پنی لا لئی تے ہو کے سکون نال پئے رہیا۔ اگے شودا روٹی کھاوے نوں آیا، تھوڑ پراٹھا تال کے ہن دتا ای، او اٹھی گیا، اوویں بھکھا ای۔ ہلا ہن آ ویکھ لا، اگ مڑ مردی پئی، اور آ میری دھی، ساگ اتے پیا رہن دے یا لاہ کے چا رکھ۔ تے اور آ میری دھی، پکا لویے دو چار روٹیاں تے۔ آٹا وی جیہڑا ہے نا بوجھیاں دا، ایندا وی کوئی نہیں حال ہوندا۔ کی کریوے، کنک جیہڑی ہے نا، کنک دا تاں ماشاءاللہ ایڈا سوہنا آٹا ہوندا ہے۔ اگے بندہ خیری میری آ کجھ تے اس ویلے وڈھ بویندی آ، جدوں دا نشے تے ڈھیر لگا نا، اودوں کنی کنک وی وڈھنی چھڈ دتی ہوئی۔ کائی نہیں وڈھیندی۔ ملک اگلا سال دے دانے بنا بندا تے اسی ایویں مل لے لے کے بوجھیاں دے آٹے وی تھک گئے آں۔ اونجے پکدا تے ہی سوہنا چٹا۔ چٹی چٹی روٹی سوہنی لگدی اے، پر ایندے ساہ ساتھ کوئی نہیں ہوندا۔ اے مل دے آٹے وی کدے پورے۔ ہن اٹھی ہوں ہے کائی نہ؟ چا لے، تیریاں لتاں چ پانی پھریا ہویا ہنے نال ہی۔ آ سیک لیسیں روٹی۔ کیوں؟ بڑیے ول سکھیا کر کماں دا، اے کم کرسیں نا، دھیاں کماں نال سوہنیاں لگدیاں نہیں ہے نا۔ ہاں۔ کم نہ کرن تے مکوڑیاں لگدیاں۔ تے ہور اگلے آہندے نے انہاں دیاں ماواں ایڈے ہی انہاں چج سکھایا۔ میں کسے گل کیتی تے میں آکھیا میری ماں لڑن تے رہندی آ۔ کہ نہیں کر کے سکیندی آ، انی اے تاں کالی ہو گئی۔ ماں میری سوہنی۔ ہاں۔ ہلا انج کر او۔ مینوں دسدی۔ نہیں، اگ پئی لگدی اے نہیں۔ انشاءاللہ تینوں خیر۔ نہیں، لکھ دی لعنت اے میرا پتر، جے توں عقل آلی کائی کسے ویلے وی کر لویں۔ ہر ٹائم بعد دعاواں جو اماں دتی رکھنے، میں وی ہن ایہو ہی آکھنا ہے۔ ہلا آئی میں بھانڈ کے روٹی پکا چھڈی ائی، تے انج کر او اٹھی بہو، ہلا پیو نوں روٹی دے آ، شودے نوں بھکھ لگی ہوئی اے سائے ویلے دی۔ آ پہلی روٹی لا لا تے۔ میرا دل میں نہ کھاں۔ نہیں، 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 توں کدے کھا لویں، جا اگاں۔ بھج وگ دے آ اونوں روٹی۔ ساگ میرا مڑ اتے پیا سڑدا ہے۔ اماں اپنے لارے لا لیندی ہے تے ساگ میرا سڑ گیا ای۔ روٹی ہن تے کول پانی دا گھٹ وی رکھیں۔ تے او رکھنا ہی ہے، مینوں کوئی نہیں پتا۔ ہاں، تے روٹی دے کے مڑ پانی نہ بھل جا۔ ٹھیک ہے۔ تے عقل آلی دھی جم لویں آ، کیوں بے عقلی جمی ای؟ اتھے روٹی رکھاں پہلے۔ ابا، ابا، اٹھی روٹی کھا لا، بھکھ نہیں لگی ہوئی؟ اے ابا، ایڈی مڑو پتہ نہیں ڈھیر کوئی نشہ کر لیا ایسو۔ ابا، ابا، اتاں اٹھی۔ آئے کی اے؟ ابا؟ نی اماں، ابے نوں کی ہو گیا؟ اماں نوں بھج کے دس آواں۔ نی اماں۔ نی کی بنیا؟ او ابا اٹھدا کوئی نوں پیا، میں تے ساہے لیندی نی، بانہہ ہی نپی تے چا چٹیک ہیٹھاں ڈٹھی اے۔ کی ہو گیا؟ بھج بھج، کی ہویا پتہ نہیں۔ بھج بھج اماں۔ کی ہویا ہے؟ ہور آ بھج آ نی۔ دراز، اج کے نا، اے دراز۔ کی ہویا اماں ابے نوں؟ اج کے نا۔ مینوں تاں لگدا تیرا پیو مر گیا۔ اماں۔ دوئے روز بد دعاواں دیندی آں ابے نوں۔ اسے توں آہنی آں نہ بد دعاواں دتیاں کر، ہن خوش ہو جا توں۔ مینوں کی پتہ ایندے نال انج ہو گیا۔ ابا۔ ابا۔ میں کیڈی پاگل ہاں، جیہڑی ایندے نال ہر ویلے لڑدی رہندی ہاں تے بد دعائیں دیندی رہندی ہاں۔ کئی بندے آہندے ہن بھئی یا ٹر گیاں پتہ لگدا تے یا مر گیاں پتہ لگدا۔ ہن پتہ مینوں لگنا، اتھوں اجاڑ اچ اساں کیویں گزارا کرنا۔ بھیڑا مرد ہووے نا تے او وی چنگا ہوندا، آہندے نوں دا وی بڑا سہارا ہوندا۔ اگے تے اڈیک رکھدیاں سے ماواں دھیاں، پیو بھاویں جائیں کہ اورے آ جاندا۔ ہن اسی کی کرساں گیاں؟ ابا۔ ہن ہک جمع گواڈیاں نوں سد لواں یا توں جا سد کے انہاں نوں لے آ، انہاں نوں آکھ میرے ابا مر گیا۔